الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا الصلاة والسلام عليك يا بعد الصلاة والسلام اج دے اس حسین اوقات دے اندر گناہگار ایک ارادہ لے کے آیا کہ حضور دی عظمت و شان دے حوالے نال ایک ایسا عنوان دیدا بتدریج توحیدی اپنے آپ نو آکھن والے وہ بات تکرار دا انکار کرتے ہیں لیکن جڑا صحیح المذہب سنی عقیدے والا وہ نبی دی اس شان دا بار بار اظہار کرتا ہے وہ ہے سنیاں دا یہ عقیدہ کہ اللہ نے میرے تیرے نبی نو آپ مختار کل بنایا ہے آواز ٹھیک ہے ماشاء اللہ تھوڑی بھی ٹھیک ہی ہونی چاہیے اللہ رب العزت نے میرے نبی کو اختیارات عطا فرمائے میں دوسری باری پھر جملہ کہاں کہ اللہ نے میرے نبی کو اختیارات عطا کیتے ساڈا عقیدہ یہ نہیں کہ میرا نبی بذات اختیارات رکھتا ہے ساڈا عقیدہ ہے وہ میرے نبی نو جڑی بھی شان ملی ہے بذات خود ساختہ نہیں وہ اللہ دی عطا نال ملی اللہ نے میرے نبی نو اختیارات عطا فرمائے یہ شان نہ اللہ نے میرے نبی نو عطا فرمائی تے جدو کوئی اس گل دا بھی منکر ہو جائے کہ نہیں جی اللہ نے عطا نہیں کیتیاں تے پھر وہ اٹیک مصطفیٰ دی ذات تے نہیں بلکہ خود خدا دی ذات تے اٹیک کر رہے ہیں بلکہ خالق کائنات نے ایسے لوگوں دے بارے ارشاد فرمایا کہ جڑے میرے مصطفیٰ نو حاکم نہیں مندے مختار نہیں مندے رب فرماندا میں تے انہاں نو مومن ہی نہیں مندا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر دو بندے آ جان تے فیصلہ کروان تے میرے نبی جڑا ظاہری طور تے مسلمان ہے اندروں منافق ہے او دے حق دے اندر فیصلہ نہ کرن بلکہ یہودی دے حق دے اندر فیصلہ کر دین او جدو باہر نکلے نا او آکھے ویکھ لے بھائی تیرے پیراں نے فیصلہ تے میرے حق وچ کیتے مرید تو نے فیصلہ میرے حق وچ کیتا ہے کلمہ تو پڑھیا ہے فیصلہ میرے حق وچ کیتا ہے تے باہر نکلنا نکلنا کہندا ہے سمجھ گیا اے جڑا سامنے جنے میرا تے تیرا فیصلہ مکایا نا اے بھی سچ ہے سبحان اللہ کیونکہ سچ دا ساتھ دیتا ہے نا
اپنے مرید دے ذاتی طور تے حق وچ فیصلہ کوئی نہیں کیتا میرے حق وچ کیتا ہے وہ اگوں آکھن لگا جڑا مسلمان سی ذاتی طور تے اندروں منافق سی آکھن لگا مینوں اے فیصلہ قبول ہی نہیں استغفر اللہ ساتھ پھر او تھا کہ ابو بکر وہ تاجر انہاں کول جا کے فیصلہ کروائی جناب ابو بکر دے کول گئے حضرت ابو بکر صدیق نے بھی وہی فیصلہ کیتا جڑا رب دے حبیب نے کیتا منافق باہر نکلیا تے کہن لگا مینوں یہ بھی فیصلہ قبول ہے اے مطلب پتہ کی ہے منافقاں نوں نہ ابو بکر قبول ہے اللہ تعالی سلامت فرمائے بڑا اچھا تو لگا جملہ سنیا منافقاں نوں نہ دیکھو نا میں محتاط جملہ کہہ رہا کافر نہیں کہہ رہا منافق کہہ رہا منافقاں نوں نہ ابو بکر قبول ہے اگلا ویکھیا جے او نے اگے ہن او آکھن لگا چلو اے ایت کرنے ہیں کہ جناب عمر فاروق دے کول چلنے ہیں اے چلتے چلتے عمر فاروق دے کول آئے امام سیوطی کہندے نے عمر فاروق نو آ کے نا پہلو ہی یہودی نے پتہ کیا کیا جناب فیصلہ تو دی کر لیا جے لیکن ایک میری گزارش ہے کیڑی گزارش ہے اے جناب پہلو فیصلہ مصطفیٰ کیتا ہے تے حق میرے وچ کیتا ہے پھر ابو بکر نے کیتا ہے حق میرے وچ کیتا ہے عمر فاروق نے فرمایا بھی ٹھہر جاؤ میں فیصلہ کرن لگیا تھوڑا جا ٹائم نہ لے لا کی ٹائم لیا اندر گئے جا کے تلوار پھڑی تلوار پھڑ کے باہر آئے آخیا دس تین مصطفیٰ دا فیصلہ قبول ہے وہ آخیا جی نہیں ابو بکر دا قبول ہے یہ نہیں تسی فیصلہ کرو آپ نے تلوار ہوا وچ لہرائی تے جب چلائی نہ ہوتا سر دھڑ تو جدا کر دیتا یہودی آخیا جی یہ کی کیتا جی انہاں آخیا جڑا محمد دا فیصلہ نہ منے وہ فیصلہ عمر دی تلوار ہی کر دی عمر دی اچھا پھر وار کیتا گردن اڑا دیتی یہاں تے قصاص دے دے عمر پر قصاص بھی دیتا یا دیت دے دے دیت بھی دیتی یا برا ساتھ کل معافی لئی دے دے معافی بھی لئی کیوں اللہ نے قرآن نازل فرما دیتا ایدو بھی مٹھا بولو گے میں قرآن پڑھ دینا لیکن میں کو حیرانگی علی گال لے جے بابے ہاتھ بلند کر رہے ہیں پھر جوان کے سنداز نہ رو دے جے حالت جو ہاتھ بلند کر دے کہنے گے سبحان اللہ قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك سبحان اللہ
سبحان اللہ میرا دل کرتا میں بولا سبحان اللہ اللہ نے اعلان فرمایا تبارک الذی بیدی الملک وهو علی کل شیء قدیر فرمایا برکت والی ہوتی ذات جس قبضہ قدرت میں تمام ملک نے تمام بادشاہیاں نے فرمانا ہر شے میرے ملک دی ہر شے جڑے میں ملک بنائے نے میری ملک ہے میرے قبضے قدرت اندر ہے فرمایا سونے شہد تک یا مصطفیٰ
والو اللہ سلامت رکھے حشر تکیا I'm
کو بیٹھے ہوئے نے میرے مصطفی علیہ الصلوۃ والسلام آپ نے خطبہ ارشاد فرمایا فرمایا صحابہ جڑا عید پڑھن تو پہلے قربانی کرے او گوشت تے کھا سکدے لیکن قربانی دا ثواب پا نہیں سکدا حضرت بنا بن عازب کہندے نے میرے مامو جان اٹھ کے کھڑے ہو گئے ابو بردا کھڑے ہو گئے کملی والے تم بھی کہہ رہے ہو عید پڑھن تو پہلا جڑا قربانی کرے وہ بھی قربانی نہیں گوشت دے واسطے حلال کملی والے میں تے چھری پھیر کے آیا کملی والے میں تے ذبح کر کے آیا میرے نبی نے فرمایا پھر عرض کیتی سونے قربانی دا ثواب وی لینا چاہنا میرے مصطفیٰ نے فرمایا وہ گردا بکری سال دی قربانی لگے گی پر کملی والے میرے کول تے 6 مہینے دیے ویکھ میرے نبی دے اختیار فرمایا جا تو 6 مہینے دی ذبح کر لے میں جانا میرا رب جانے
کسی سے آتی ہے نہیں آتی ہے سونے ہوں تو تینی میں راضی ہوگی اومی ہوں راضی ہوگی گا اونا نو پتا سی ہر کوئی خدا دی رضا چاند ہے کہ خدا مصطفیٰ دی رضا چاند ہے اے میں نے بڑے لیدہ بابا بولے خدا کی رضا خدا کی رضا چاہتے ہیں دو عالم اکھو خدا کی رضا اچھا جی ہاتھ چکلے ہیں ایک تمہاری ہاتھ ہو چکے جنہیں پڑھنے میرے لیدہ بابے را کلام بارگاہ مصطفیٰ بن مقبول ہے جنہیں پڑھنے جنہیں اچھی پڑھنے ان دس سیکنڈ ہاتھ تھلے نہیں ہوئے گا تے پتلے ہٹلے سارے اینج ہاتھ بلند کر کے کہیں گے خدا کی رضا
نا سبحان اللہ میں جڑا راوی دے نام لین لگا نا عمر دی گل جے تے راوی کون ہے نام لواں گا سینے ٹھنڈ پے جائے گی راوی علی دا پتر سبحان اللہ نہیں یار اے نہیں علی علی کرن والے ہاتھ بلند کر کے میں بولنا سبحان اللہ حکومت مصطفیٰ
جتھے مجرم بری ہوندے عدالت محمد اچھا اے تے ابو بکر عمر دا اختیار ہے تے میں اکٹھا نہ دساں سبحان اللہ یہ جوڑی اکٹھی سی انہاں نبی دا اختیار کس انداز نال بیان کیتا حضرت انس آپ راوی اللہ نے میں مصطفیٰ نال وعدہ کیتا ہے کہ سونیا تیرے چار لاکھ غلام نہ اگلے جملے تو نہ بولیا کہ اپنی مرضی یہ حضور آخیا رب نے میرے نال وعدہ کر لیا ہے کہ میرے چار لاکھ غلام اللہ بغیر حساب تو جنت ہی داخل فرما قال ابو بكر ابننا يا رسول الله ابو بكر بولے زدنا يا رسول الله صلى الله تعالى قال وهكذا او جمع كفه میرے نبی نے اپنے ہاتھ جڑے نے ایک دوسرے دے نال ملائے حضرت ابو بکر صدیق پھر موت وچ آئے قال جدنا جدو آئی نہ لی واری
علی دا نام سن کے مسکرا کے جڑے بولے او سبحان اللہ دل کردا تھوڑیاں پیشانیاں دے بوسے لے لا اللہ رب بولے دا اعلان اچھا پھر میرے مصطفیٰ نے دیکھو کیا
نو شان عطا فرمایا کیسی عزت عطا فرمائی انج ہاتھ پھڑیا تے ہوا وچ لہرایا فرمایا جدوں کوئی ایک مرد گواہی دے وے وہ دو بیبییاں دے برابر ہے دو بیبییاں دی گواہی ایک مرد دے برابر ہے تے فرمایا ہے جڑا میرا خدا میں نا ایک کلے دی گواہی دو مرداں دے برابر ہے آیا بولیے میرے نبی دا تیار ہے بلکہ لمبی گل نہیں کرتا حضرت فضالہ رضی اللہ تعالی عنہ آپ آئے کہندے نے حضور نے دین اسلام کی تبلیغ کی تھی مینوں چس آئے وہ یار اج کوئی خطیب خطاب کرے انہوں سواد آؤں گا تے جدوں نبیاں دا امام خطاب کرتا ہاں ہاں اج حضور دی حدیث سنی جائے تے سواد آئے تے جڑا خطیب ہی نبیاں دا خطیب ہوئے سبحان اللہ تقریر سنے انہوں کی بچہ سمدھی ہوئے گی حضرت فضالہ آئے کہہ لگے کلمہ پڑھا ہو جی حضور نے کلمہ پڑھایا تو انہوں پتہ ہے آج کو پیر اچھا پیر مرید کرے وہ پھر پتہ ہے کہ پانچ نمازاں پڑھنی ہیں دو تین بندے نے جی باقی نے خیال کی نمازاں پڑھنی ہیں اچھا حضور دے دستے پاک تے جدوں انہوں نے بیعت کر لی کلمہ پڑھ لیا حضور فرمایا پانچ نمازاں پڑھنی تو کیڑے کیڑے ٹائم دی اے فجر فجر دے ویلے زہر زہر دے ویلے عصر عصر دے ویلے مغرب مغرب عشاء عشاء دے ویلے او ابو اکھ لگا سونیا میں پڑھ نہیں سکتا پانچ کیونکہ جڑی اسے ٹائم دا جو ادوں تے میں کام بڑے کرتا ہوں اج کو پیر یا مولوی ایسا ہے جڑا کہ میرے کو اختیار ہے میں اپنے مقتدی نو یا مرید نو کہاں اے پڑھ لیں گے یا چھڈ لیں گے ہے کوئی ایسی گل نہیں پر میرے مصطفیٰ نے فرمایا چل پھر کوئی گل نہیں آ سرین پڑھ لیا کر وہ کہہ لگا سونے ساڈی لوگوں دے کوئی نہیں پتا سرین کینوں کہندے حضور نے فرمایا صلاۃ قبل طلوع الشمس و صلاۃ قبل غروبها پیچھے سے آپا بیٹھے ہوئے سن ہوں آخیا سی آپا
حضور کریم علیہ الصلوۃ والسلام اپنے بیٹے نو گود وچ لے کے امام بخاری نے کیا رون تو حضور فرماتے ہیں ابراہیم تیرا فراق میں مصطفیٰ دے جگر نو پگلاندا ہی رہے پگلاندا رہے کہ یار ایک میرا دل لے ایک تیرا دل لے ایک مصطفیٰ دا دل لے سلمان صاحب دے آنسو گئے کہ میرے پیر بھائی جی نے میرا دل کر دے میں دل دی گل اپنے مرشد پر لایا دل والے نال گل لے دل والے بولن در سبحان اللہ میرے مرشد فرماندے نے دل دریا اختیار دا واسطے رب العالمین
جڑیاں کول بیبیاں بیٹھیاں ہویاں نے اونے آکھیا ویکھ تینوں نبی پاک نے کتی بڑی آفر کیتی تے تو تھا قبول کر لینا سی تہاڈا دل جڑا مزید ثابت قدم ہو جاندا آکھیا محمد میرے خام نور نے سنونی بیبیاں پر اللہ نے میرے خامد نو اپنے ملکاں دی بادشاہی عطا کیتی اختیار میرے مصطفیٰ نو عطا کیتا ہے صحیح ہو میرا دل کردا ہے جڑا شعر میں پہلے پڑھیا سی تسی نال میرے مل کے پڑھ تے سارے دی حاضری ہو جائے اے آنسو جڑے انہاں نو اپنے نکل کے چہرے تے ملو تاکہ محشر دے میدان وچ پتہ لگ جائے مصطفیٰ دی یاد وچ رون والے آ گئے ہاں حشر تک یا مصطفیٰ اپنے دور کر سکتے نہ دل ہوئے پڑھ لو نہ دل ہوئے اعلان سماعت فرما لو